الرحمن الرحیم لکھاں کروڑاں درود آقا علیہ الصلوۃ والسلام دی ذات اقدس تے جڑے وجہ تخلیق کائنات نے تے آپ دی آل پاک تے کروڑاں درود۔ معزز ناظرین، ایم ایم نیوز چینل دے پروگرام بازگشت نال میں تہاڈا میزبان گلزار حسین چوہان۔ اج دے پروگرام بازگشت دے وچ ساڈے مہمان، ساڈے اچھے اچھے پرونے، ایک ایسی شخصیت جڑے نہ صرف پنجابی زبان دا مان نے بلکہ انہاں پنجابی دے وچ انتہائی خوبصورت کم کیتا ہے۔ میری مراد پنجاب دی دھرتی وزیر آباد دے مایا ناز سپوت استاد شاعر جناب عبید اللہ توحیدی صاحب نے۔ جناب عبید اللہ توحیدی صاحب پنجابی ادبی تنظیم دل دریا پاکستان دے چیئرمین نے۔ توحیدی صاحب نے نہ صرف اپنی ماں بولی نال پیار کردیا ہویا ایک اہم کام کیتا بلکہ اپنا مذہبی فریضہ بھی ادا کیتا۔ کس طرح کہ انہاں قرآن پاک فرقان حمید جڑی اللہ تعالیٰ دی بابرکت کتاب ہے او دا پنجابی زبان دے وچ منظوم تے نثری ترجمہ کیتا ہے تے اس ترجمے دیاں 3 جلداں چھپ چکیاں نے جڑیاں ہن میں اپنے ناظرین نو وکھانا، جبکہ 7 جلداں جڑیاں نے چھپائی دی مراحل مکمل کر رہی نے۔ ایک ہور انتہائی اہم اور وڈی گل کہ وہ ایک کتاباں مل نہیں ویچ دے بلکہ پنجابی زبان نال پیار کرن والےاں نوں، مذہب نال پیار کرن والےاں نوں، اپنے دین نو سمجھن والےاں نوں مفتی دیندے نے۔ تے میں انتہائی شکر گزار ہاں توحیدی صاحب نال سوال کرن تو پہلا میں وکھانا چاہاں گا اپنے ناظرین نو کہ اے منظوم القرآن دے نام تے پہلی جلد ہے جہدے وچ ایک تا 3 پارے جڑے نے انہاں ترجمہ نثر دے وچ تے منظوم پیش کیتا گیا ہے۔ اسی طرح اے میرے کول دوسری جلد ہے جہدے وچ 4 تو 6 تک پارے جڑے نے انہاں دا ترجمہ نثر تے منظوم پیش کیتا گیا ہے۔ اسی طرح تیسری جلد منظوم القرآن دی پنجابی زبان دے وچ جہدے وچ پارا نمبر 7 تا 9 یعنی ہر جلد دے وچ 3 سپاریاں دا انہاں ترجمہ کیتا ہے، نثر دے وچ بھی تے منظوم بھی۔ میں توحیدی صاحب سب تو پہلا تہاڈا شکر گزار ہاں کہ تساں اپنے انتہائی قیمتی وقت چو سانو وقت دیتا ساڈے اج پروگرام دا حصہ بڑے۔ تو میں پوچھنا چاہاں گا کہ پنجابی زبان دے وچ ترجمہ کرنا پھر منظوم ترجمہ ڈاڈا اوکھا کام ہے تے تساں اے کیویں تانوں سوجھیا تے تساں اے کام شروع کیتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب گلزار چوہان صاحب مہربانی، سیف علی عدیل صاحب تے تہاڈی پوری ٹیم جڑی کہ ایم ایم نیوز دی میں سب کا شکر گزار ہاں کہ تساں مینوں ایتھے بلایا اور عوام دے سامنے مینوں اپنا اظہار خیال کرنے دا موقع دیتا۔ تو جتھوں تک اس تہاڈا یہ سوال ہے کہ مینوں یہ خیال کس طرح آیا، اوکھا کام ہے، ڈاڈا اوکھا کام۔ جی بالکل یہ سوکھا تو نہیں سی کیونکہ عرصہ 12 سال تو میں مسلسل کم لگا ہوا ہاں، تو یقین جانو کہ یعنی اتنا کم کرن دے باوجود بھی حالاں بھی مینوں یہ محسوس ہوتا ہے کہ مینوں بہت سارا کم کرنا میرا باقی ہے۔ تو یہ 12 سال پہلے جڑا یہ مینوں یہ خیال آیا کہ میں اس تو پہلے ترجمہ قرآن جڑا سی وہ اپنے استاد محترم کو سیکھیا، عربی گرامر دے نال سیکھیا، اور اس تو بعد جدوں میں شاعری دی طرف آیا اور شاعری دے وچ خاص کر پنجابی شاعری دے وچ مینوں پذیرائی ملنا شروع ہوئی، تو پھر مینوں یہ خیال آیا کہ یار تو ترجمہ قرآن جاننا ہے، بلکہ میں پڑھاندا بھی سا۔ اچھا، تو اس واسطے میں کہ یار تو شاعر بھی بن گیا ہے تے پنجابی تینوں مطلب ترجمہ بھی تو قرآن پاک دا جاننا ہے، تو کیا تینوں یہ کچھ جڑی ہے محنت کردیا ہوا تینوں اپنے ادبی لحاظ نال کچھ لکھنا چاہیے۔ تو میں ابتدا جس لئے کیتی تو ابتدا ہی مینوں یہ محسوس ہویا کہ کام تے اوکھا ہے لیکن میں انشاءاللہ اللہ پاک دی مدد نال کر لواں گا۔ تو اس طرح سمجھ لو کہ میں پھر 12 سال ہو گئے نے پنجابی چ الحمد تو لے کے بناس تک میں قرآن پاک دا منظوم کیتا اور اس کا نثر ترجمہ بھی لکھیا۔ اچھا، اور پھر اس تو بعد جب میں یہ تو فارغ ہویا تو پنجابی تو پھر مینوں یہ خیال آیا کہ یار
ਹੁਣ ਤੈਨੂੰ ਕੰਮ ਦੀ ਤੇ ਸਮਝ ਆ ਗਈ ਹੈ ਤੇ ਤੈਨੂੰ ਜਿਹੜਾ ਹੈ ਇਹ ਉਰਦੂ 'ਚ ਵੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। तो मैं कुरान पाक दा हम तो लैके वन्नास तक उर्दू च भी मंजूम भी किया और उसका नसरी तर्जमा भी लिखा। अच्छा, उर्दू विच भी तुसा लिखिया जी? बिल्कुल। छपया नहीं अजे तक? जी वो छपया नहीं है। 20 जिल्दां ने, 10 जिल्दां पंजाबी ने और 10 उर्दू ने, जिहदे विच 3 छप चुकियां ने। जी बिल्कुल। तर्जमा ते तफसीर बड़ा औखा काम है जी, इंतहाई मैं समझा कि नाजुक तरीन काम है। तुसी एक शायर हो के एडा वड्डा काम शुरू कर दिता, कोई पहला सिखिया, कोई उस्ताद केड़े तुहाडे? ये तर्जमा तुसी करदे हो, किसी नूं पढ़ांदे भी हो, किसी नाल मशवरा करदे हो, या की है, किवें तुसी इहनूं करदे हो? जी तुहाडा ये सवाल माशाअल्लाह बहुत अच्छा वे। मैं शायर बाद विच बनिया वां। अच्छा। पहले मैं तर्जमा कुरान पाक पढ़िया। मौलाना अब्दुर्रहमान रहमतुल्लाह अलैह, ये बहुत वजीराबाद की बहुत बड़ी आलमे दीन शख्सियत सन। अच्छा। ते मैं बकायदा तौर पर उन्हां दी शागिर्दी इख्तियार की ते उन्हां कोलों कुरान पाक दा तर्जमा भी सीखिया ते अरबी ग्रामर दे नाल सीखिया। अच्छा। तो इस तरह फिर उन्हां दी इजाजत नाल मैं खुद भी फिर तर्जमा कुरान पढ़ांदा रहा। अच्छा। तो इसलिए इहदे च मेरा अच्छा खासा तजर्बा हो चुका सी। तो फिर जो मैं शायरी की तरफ आया तो फिर मैनू ये ख्याल आया कि मैनू ये काम करना चाहिए। तर्जमा ते तफसीर हर बंदे ने जिन्हां कीते ने अक्सर दे उत्ते उन्हां दे मसलक दी छाप लगी हुंदी है। तुसां भी ये तर्जमा ते तफसीर पंजाबी दे विच तर्जमा कीता है, उर्दू विच भी, किसी मसलक दी छाप है इहदे उत्ते या बगैर छाप तो तुसां नहीं कीता? इहदे च तुसी इस चीज़ देखो कि इहदी यानी तमाम मसालक दे उलमा उन्हां दे कोल किताबां भी गईयां ने, ताकि उन्होंने उलमा ने बजाए कि वो इहदी मतलब मेरी कोई रुकावट बनते, उन्होंने मेरी बहुत पजीराई की ताकि माली तावन भी मेरे नाल कीता। अच्छा। यानी आज तक तुसी ये देखोगे कि उलमा पैसे नहीं देंदे किसी, लेकिन मैनू इस काम दे विच उलमा ने भी पैसे दिते। अच्छा जी, और मेरे मसलक तो हट के। अच्छा जी हाँ। तुसी एक आम तबके नाल रखण वाले हो, ये काम बड़ा महंगा है, ਇਹਦਾ तर्जमा कर लिया तुसां, ਇਹਨੂੰ किताबी शक्ल लियाउणा, ਇਹਨੂੰ छपवाना, जिल्दबंदी, फिर ਇਹਦੀ तकसीम बड़ा औखा काम है, महंगा काम है, ਇਹਦੇ ते पैसे खर्च ਹੁੰਦੇ ने। ਤੇ ਤੁਸੀਂ ਇੱਕ ਆਮ तबके ਨਾਲ तल्लक रखण वाले, एक आम दुकानदार समझ लो, या अपना कारोबार करने वाले, या जिन्हां दे हुण बेटा कारोबार करदा है, छोटा जिहा कारोबार है, ਤੇ ਇਹਦੇ ਤੇ ਤੁਸੀਂ ਕਿਵੇਂ ਪੂਰੇ ਉਤਰਦੇ ਹੋ? ਇਹਦੇ ਤੇ ਖਰਚਾ ਕਿੱਥੋਂ ਕਰਦੇ ਹੋ ਤੁਸੀਂ? ਇਹ ਇਬਤਦਾ ਵਿੱਚ ਤਾਂ ਮੈਨੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਮਹਿਸੂਸ ਹੁੰਦਾ ਸੀ ਕਿ ਮੈਂ ਬਸ ਇਸ ਕੰਮ ਨੂੰ ਲਿਖਣ ਤੱਕ ਹੀ ਕਰ ਪਾਵਾਂਗਾ। ਅੱਛਾ। ਇਹਨੂੰ ਸ਼ਾਇਆ ਨਹੀਂ ਕਰ ਸਕਾਂਗਾ, ਕਿਉਂਕਿ ਮੈਨੂੰ ਪਤਾ ਸੀ ਕਿ ਇਹਦੇ ਤੇ ਪੈਸੇ ਬਹੁਤ ਲੱਗਦੇ ਨੇ। ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਰੀ ਸੀ ਨਾ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਵਿੱਚ, ਔਰ ਉਹਦੇ ਤਹਿਤ ਲੋਕ ਮੈਨੂੰ ਜਾਣਦੇ ਸਨ, तो मेरे ते मैं किसी नाल भी हालांकि अज तो एक किताबी शक्ल च मौजूद है, उस टाइम ये सी कि सिर्फ मैं जाके जुबानी और अपने जानन वालियां नूं कहा कि यार मैं काम कीता है ते मेरे नाल जिहड़ा ना इहदी इशात वास्ते तावन करो। तो यकीन जानो कि इहदे च मेरी तवक्को तो हट के पहली जिहड़ी जिल्द आई इहदे ते 1.5 लाख रुपया 1,60,000 रुपया अच्छा ये लगा, जिहड़ा कि मैनू लोकां ने दिता और मेरे जानन वालियां ने दिता। अच्छा। इसी तरह फिर दूसरी जिल्द आई तो इतने ही पैसे जिहड़े सन उहदे ते भी लगे, और तीसरी जिल्द जिसले आई तो उहदे वास्ते मैनू एक अल्लाह दा बंदा मिल गया, उन्होंने कागज दिता ते दूसरे पैसे जिहड़े सन वो भी मैं फिर लोकां कोलों मंगे, जिहदे लोकां ने मेरे ते तबार कर दिया होया। और मैं अपने शहर के खसूसी तौर के उत्ते जो मेरे नाल तावन करने वाले ने, मैं उन्हां दा शुक्रगुजार हाँ। अल्लाह पाक उन्हां नूं मतलब उन्हां दे कारोबार दे च बरकत पाए, वो बहुत अच्छा, और मैं इस इज्जत नूं कदी नहीं भुल सकदा। नाज़रीन साडे नाल रहे जे हुणे हुणे एक मुख्तसर ब्रेक तो बाद दोबारा हाज़िर होंगे जी। लब्बैक अल्लाहुम्मा लब्बैक। उम्रा पैकेज तो सभी देते हैं, लेकिन आपके बजट के एन मुताबिक उम्रा सर्विस दे सिर्फ 7 वेज एयर एविएशन, ए प्रोजेक्ट ऑफ दारुल ग्रुप, गवर्नमेंट लाइसेंस नंबर LHR 9124। म्यारी उम्रा पैकेज
سکون کلب کے ساتھ عمرہ کا فریضہ ہمارے ساتھ ادا کیجیے۔ اس کے علاوہ ایران عراق زیارات، دبئی ویزا، یورپ کینیڈا ویزا کنسلٹنسی اور بے شمار سفری سہولیات جو آپ کو ایک ہی جگہ پر ملے گی۔ اندرون ملک اور بیرون ملک کی ایئر ٹکٹس معیاری ریٹس پر خریدنے کے لیے بھی ہم سے رابطہ کریں۔ 7 ویز ایئر ایویشن، اے پروجیکٹ آف تارر گروپ، ہیڈ آفس لنک علی پور روڈ، نز نالج ہاؤس سکول سسٹم حافظ آباد، پروپرائٹر۔ جی ناظرین، نکے جے وقفے تو بعد دوبارہ تہاڈی خدمت وچ حاضر ہاں تے ساڈے اج دے مہمان محترم عبید اللہ توحیدی صاحب نے۔ میں توحیدی صاحب ایک سوال دوبارہ کرنا چاہواں گا، بلکہ اس تو پہلا میں لوگاں نوں ضرور آکھاں گا کہ یہ انتہائی چنگا کام تے اپنے دین دی گل عام لوگاں تک پہنچان واسطے، عام ماں بولی دے وچ پہنچان واسطے جس طرح باقی لوگوں نے تعاون کیتا ہے، میں امید رکھنا کہ سارے ناظرین بھی توحیدی صاحب نال تعاون ضرور کریں گے تاکہ قرآن پاک دا منظوم ترجمہ جنیاں 3 جلداں چھپ چکیاں نے، باقی بھی چھپن، پنجابی زبان بھی چھپن، اردو بھی چھپن، 7 جلداں پنجابی دیاں باقی نے، 10 اردو دیاں چھپیاں نے، تے انہاں دا نمبر اسی دے دیاں گے۔ انہاں دے نمبر تے یا ساڈے نال رابطہ کر کے تے انہاں نال رابطہ کیتا جا سکتا ہے۔ میں توحیدی صاحب پوچھنا چاہواں گا کہ یہ کیویں سمجھیا جائے کہ یہ جڑا ترجمہ تساں کیتا ہے یہ وچ تساں کچھ سکم نہیں چھڈیا؟ اصل جی ایک جو کام ہے یہ انسانی جی جی کوشش ہے۔ جی جی حق بات تو یہ وے کہ ایک کلام الہی ہے تے کلام الہی دا انسان دے کوئی بھی ہوئے، میں تو اتنے علم والا آدمی نہیں لیکن جو بہت علم والے لوگ نے وہ بھی یہ حق ادا نہیں مکمل طور تے کر سکتے۔ اس واسطے اس نو جڑا ہے سمجھنا چاہیے کہ ایک کوشش ہے، اور یعنی قرآن پاک دے نال محبت دا ایک اظہار ہے، تو اس نو پنجابی زبان دے نال محبت دا اظہار ہے اور اس نو اس حد تک لینا چاہیے۔ اور اگر یہ دعا کرنی چاہیے کہ اگر کسی جگہ تے میرے کو کوئی معمولی جی کوئی غلطی بھی ہوئی ہوئے تو ناظرین اگے بھی مطلب میری ریکویسٹ ہے کہ وہ مینوں معاف کر دین اور اللہ پاک دے گے بھی۔ جی بالکل، ترجمے دی گل کردے ہویا مینوں یاد آ گیا ہے پہلا ترجمہ قرآن مجید دا فارسی زبان دے وچ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ انہوں نے جس وقت لکھیا تو وہ ترجمہ تو بعد کچھ دیر بعد کچھ سالاں بعد انہوں نے اظہار کیتا کہ میں سمجھنا کہ یہ ایک میں بڑی غلطی کر لی، اللہ تعالیٰ مینوں معاف کرے، لیکن میں سمجھنا کہ یہ کم ترجمہ کیونکہ اسی لوگ عربی زبان نہیں سمجھ سکتے، اس واسطے اپنی اپنی زبان دے وچ ترجمہ ہونا ضروری ہے تاکہ قرآن پاک دا جڑا پیغام ہے یہ ربانی کے پیغام جڑا ہے انہوں سمجھا جائے تے او دے تے عمل کیتا جائے۔ تے میں توحیدی صاحب محترم عبید اللہ توحیدی صاحب چاہاں گا کہ تسی ساڈے ناظرین نو اپنے اس منظوم ترجمے دے کوئی نمونہ کوئی وڑکی جڑی او وکھاؤ۔ جی بسم اللہ میں عرض کرنا۔ جی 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 ناظرین، توحیدی صاحب ترجمہ دے جڑے انہاں کوئی شعر اپنے ترجمے دے وچوں ضرور سنا رہے نے ہن، تے میں اپنے واسطے اعزاز سمجھدا کہ اج انتہائی اہم اور ایڈی وڈی شخصیت، ایڈے وڈے پراؤنے اج ساڈے ایم نیوز دا حصہ بنے نے، تے میں سمجھنا کہ انہاں دی برکت نال اللہ تعالیٰ دین تے دنیا وچ کامیابیاں نصیب کرے سانوں بھی تے تھانوں بھی ناظرین اللہ تعالیٰ دین اور دنیا دی کامیابیاں نصیب کرے۔ توحیدی صاحب کولوں انہاں دا منظوم ترجمہ سن لیا۔ جی تو میں سورت فاتحہ دی کچھ آیات دا ترجمہ پڑھ کے سنانا وا۔ جی جی کہ بسم اللہ دا ترجمہ ہے جی کہ نام خدا دا لے کے سجنوں واہ ہر چنگا کم کریے۔ واہ نام خدا دا لے کے سجنوں ہر چنگا کم کریے، او رحمان رحیم خدائے آساں اس تے تریے۔ واہ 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 واہ
تو الحمدللہ رب العالمین، حمد خدا دے لئیے جیڑا ہے رب جہانا، حمد خدا دے لئیے جیڑا ہے رب جہانا، دے کے رزق اپالی جاوے جن انسان حیوانا۔ تے الرحمن الرحیم دا جڑا شیری ترجمہ اس طرح جی کہ او رحمان رحیم جے لوکو اس دے باج نہ ٹوئی، او رحمان رحیم جے لوکو اس دے باج نہ ٹوئی، او جے رحمت روک لوے تے رحم کرے نہ کوئی۔ تے یا اپنا اگے اس تو آیت آئی کہ او اے مالک روز جزادا او دیاں صفت سناواں، او اے مالک روز جزادا او دیاں صفت سناواں، نیکاں ملدے چنگے بدلے مجرم پان سزاواں۔ تو ایاک نعبد و ایاک نستعین، کہ تیری صرف عبادت کریے در تیرے سر تریے، تیری صرف عبادت کریے در تیرے سر تریے، تیرے در نو چھڈ کے ارزاں ہور نہ کدرے کریے۔ تو اے جناب کچھ میں سورت فاتحہ دے تو کچھ میرا خیال ہے کہ میں ناظرین نو نعت شریف دے کچھ اشعار سنا دیاں۔ جی جی ضرور ضرور۔ نعت شریف تو بغیر تے ساری زندگی نہیں نہ ہو سکتی مکمل نہیں، بلکہ میں سمجھنا قرآن پاک جڑا ہے یہ بھی تے نعت شریف ہی ہے۔ اللہ پاک نے نبی صلی اللہ علیہ وسلم دی تعریف کی لکھی ہے، مکمل قرآن آقا علیہ الصلوۃ والسلام دی نعت ہے۔ جی بالکل ایسا ہی کہ نعت شریف کا جی شعر ہے کہ واہ واہ او محبوب ربانی بات ہدایت جس دی، واہ واہ او محبوب ربانی بات ہدایت جس دی، بن کے نور جو جگ تے چمکے ذات ہدایت جس دی، نبیاں دی توقیر تے گلے کر سردار محمد، نبیاں دی توقیر تے گلے کر سردار محمد، ختم نبوت تاج دے لوگو ہے حقدار محمد، تے وچ ہرا دے بیٹھ پیارے چھڈ کے دنیا ساری، سوچ خدا ول رکھ کے کیتی امت دی غمخاری۔ سبحان اللہ۔ تے سوچ فکر تے دانش بینس آجز سب دی ہوئی، سوچ فکر تے دانش بینش آجز سب دی ہوئی، او دی صفت حمیدہ نو بھی سمجھ نہ پایا کوئی، تے رب دی خاص توحید پیارے دنیا نو سمجھائی، تھوڑے ویلے اندر سونے حق دی بات بتائی، تے آپ دے بیری ہو گئے سارے اپنے ہور پرائے، آپ دے بیری ہو گئے سارے اپنے ہور پرائے، رکھ کے تقوی رب سائیں دا وچ میدان دے آئے، تے پتھر کھادے وچ مصیبت اللہ دا فرمایا، پتھر کھادے وچ مصیبت اللہ دا فرمایا، سونی نال زبان دے پیارے لوکاں تک پہنچایا، آپ توحید دا دیوا بالیا شرک طوفانہ اندر، آپ توحید دا دیوا بالیا شرک طوفانہ اندر، آپ نے ہی اخلاق لے آندا کفر زبانہ اندر، بے شک بے شک بے شک، آپ نے ہی اخلاق لے آندا کفر زبانہ اندر، آپ وحی دے لے کے مکیوں خاص خزینے آئے، آپ وحی دے لے کے مکیوں خاص خزینے آئے، رحمت دی پھر مار کے بکل وچ مدینے آئے، تے وارث ہویا لجدا او امام بنایا سائیاں، وارث ہویا لجدا او امام بنایا سائیاں، سر نبیاں دی سرداری دا تاج پوایا سائیاں، آپ محمد پیارے ورگا نہ ہویا نہ ہونا، بے شک آپ محمد پیارے ورگا نہ ہویا نہ ہونا، رب دا ہے دلدار تے سونا سارے جگ تو سونا، بے شک نبیاں دی سرداری والا تاج امامت والا، نبیاں دی سرداری والا تاج امامت والا، صورت پیاری والا نالے عظمت رحمت والا، آپ مدثر آپ مزمل آپ دی شان ہے پیاری، آپ مدثر آپ مزمل آپ دی شان ہے پیاری،
आप ही यासी आप ही ताहा जग सदके जग बारी। वाह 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 वाह, सुभान अल्लाह सुभान अल्लाह। आप मुदस्सर आप मुजम्मल आप दी शान है प्यारी, प्यारी। आप ही यासी आप ही ताहा जग सदके जग बारी। आप दा उम्मती हाँ मैं होया ताई ते तौहीदी, वाह आप दा उम्मती हाँ मैं होया ताई ते तौहीदी। ऐसे सोच ते मौत आ जावे एहो बात तकीदी। वाह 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 वाह। जी नाज़रीन, इन्हां लफ्ज़ां दे नाल ही अपने मेज़बान गुलजार हुसैन चौहान नूं इजाजत दिओ। आइंदा फिर प्रोग्राम विच हाज़र होवांगे। अल्लाह हाफिज़।